دوستو یار، اج ہیگی آ 29 مئی۔ اج سدھو موسے والے بھائی نوں، اپنے بھرا نوں دنیا توں گئے ہوئے 3 ورھے مک چکے آ، ٹھیک ہے نا؟ لیکن ہجے تک انصاف جیہڑا وا اوہ نہیں ملیا ہیگا۔ بہت دکھ دائک ایہہ واقعہ ہویا، ٹھیک ہے نا؟ سانوں خبراں ملیاں کہ بھرا نوں گولیاں مار کے جو پنڈ جبارکے چ مار دتا گیا، ٹھیک ہے نا؟ تے بہت دکھ دائک، بہت دکھ لگا سیگا یار۔ لیکن ماں پیو، ماتا پتا بابا بلکور سنگھ، اماں چن کور سنگھ انصاف دی اپیل کردے رہے، لیکن بے سود، گل نہیں بنی ہیگی یار۔ حکومتاں نوں ایہہ چاہیدا وا کہ چلو یار، انصاف تاں کم از کم لے کے دین، تاکہ جے ایہہ جیہے واردات ہو رہیاں انڈیا دے وچ، مطلب پنجاب وچ، ٹھیک ہے نا، اوہ نہ ہون۔ جیہڑے کلاکار آ، اوہ اپنی زندگی نوں خوشحال طریقے نال گزار سکن، لیکن ایداں نہیں ہوندا ہیگا۔ سارے کلاکار، سارے جیہڑے ہیگے، فیر اوہ اس گل توں چلے ہوئے وی جیہڑی واردات ہوندی ہے، فیر اوہ باہر جا کے رہن لگ جاندے آ، یوکے، کینیڈا، امریکہ۔ کیوں رہندے آ؟ اوہ آہی وجہ وا وی ایتھے رہ کے مرنا کسے نے، ٹھیک ہے نا؟ سدھو بھرا سیگا جیہڑا، اوہنوں پنڈ سیگا پسند، اوہ پنڈ رہیا، پنڈ ہی مریا، ٹھیک ہے نا؟ اوہ کہندا سی کہ میری مٹی ہے، میرا اپنی مٹی نال محبت آ، میں ایتھے رہنا، میں ایتھے ہی مرنا، میں ایتھے ہی جیونا، ٹھیک ہے نا؟ تے آہ حالات آ، تے چاہیدا وا، حکومتاں نوں چاہیدا وا کہ اوہ تھوڑا جیہا خیال کرن، کلاکاراں نوں، جیہڑی سیلیبرٹی ہیگی وڈیاں وڈیاں، اوہناں نوں انصاف دیوان، اوہناں نال کھڑن، اوہناں نوں سیکیورٹیز وغیرہ دتیاں جان تاکہ اوہ اپنی زندگی انڈیا چ یا پنجاب وچ، پاکستان، جتھے جتھے رہندے، اوتھے اپنی گزار سکن، ٹھیک ہے نا؟ سو 3 ورھے ہو چکے آ بھرا نوں گئے ہوئے، اجے تک انصاف نہیں ملیا ہیگا۔ اوہ دیکھو یار، تسی سدھو نوں مار کے کی کھٹیا؟ دسو، تہانوں سدھو نوں مار کے کی لبھیا، ملیا؟ دسو مینوں۔ اوہدے گانے تاں مر کے وی آ رہے آ، اوہدے تاں مر کے وی 10-12 گانے آ گئے آ۔ تہاڈا کی بنیا مارن والے دا؟ دسو یارو، بولو، تہاڈا کی بنیا؟ اوہ تاں مر کے وی گانے کڈھی جاندا۔ جدوں اوہدا گانا آندا نا، سارے جام ہو جاندے جھکے، ٹھیک ہے نا؟ پوری پنجابی فلم انڈسٹری، پنجابی میوزک انڈسٹری ساری ہل جاندی آ جدوں اوہدا گانا آندا۔ جدوں لگدا پتا وی ہن گانا آ رہیا، تے سارے سہم کے اوتھے بہہ جاندے سائیڈ تے ہو کے۔ سارے جیہڑے کلاکار ہیگے آ، شیطانی عنصر، اوہ جناب صاحب اپنیاں جیہڑی ہیگی ڈیٹاں اوہ چینج کر لیندے آ گانیاں دیاں، وی اوہ نہیں کڈھنا ہیگا، ہن فائدہ کی آ، ہن گانا سدھو دا آ رہیا، ایہہ ساڈا گانا تاں چلنا ہی کوئی نہیں ہیگا، ٹھیک ہے نا؟ سو تہانوں مار کے ملیا کی؟ جٹ مر کے وی رتبہ اوہدا ہور اچا ہویا وا، ٹھیک ہے نا؟ اوہدا رتبہ ڈگیا نہیں ہیگا۔ تہانوں کی ملیا مار کے؟ تسی اک پت کھو لیا، تسی ساڈا ہیرا کھو لیا، ٹھیک ہے نا؟ تسی پنجاب دا مان، پنجاب دا اک شان، ٹھیک ہے نا؟ اوہنے پگ نوں، اس پگ نوں اوہنے پروموٹ کیتا، ٹھیک ہے نا؟ اوہنے سکھ کمیونٹی نوں پروموٹ کیتا، اوہنے موسیٰ پنڈ نوں پروموٹ کیتا، ٹھیک ہے نا؟ تے تہانوں کی ملیا؟ تہاڈے حصے کی آیا؟ تہانوں کی ملیا؟ کچھ وی نہیں ملیا ہیگا یارو، ٹھیک ہے نا؟ سو اک دوجے نال نفرت نہ پھیلاؤ، محبت نال پیش آیا کرو، ٹھیک ہے نا؟ سو میں ایہہ بینتی کردا واں تہاڈے سب اگے کہ سدھو بھائی نوں انصاف دواؤ، اوہدے نال کھڑو۔ اج 29 مئی آ، جٹ نوں گئے ہوئے 3 ورھے مکمل ہو چکے آ، ٹھیک ہے نا؟ لیکن اجے تک انصاف نہیں ملیا ہیگا۔ سارے بندے کمنٹاں چ جسٹس فار سدھو موسے والا لکھو، ٹھیک ہے نا؟ اس ویڈیو نوں شیئر کرو تاکہ ایہہ ویڈیو جیہڑی ہیگی اے، ایہہ اماں چن کور، بابا بلکور سنگھ تک ایہہ اپڑ جاوے، ٹھیک ہے نا؟ سو ایہہ ویڈیو حکومت تک اپڑ جاوے، اوہناں نوں پیغام پہنچ جاوے وی بولن والے بندے کھڑے ہوئے آ۔ جٹ نوں انصاف دیوو مہربانی کر کے، ٹھیک ہے نا؟ ایہہ میری بینتی ہیگی اے پاکستان دے پنجاب توں، ٹھیک ہے نا؟ میں تہاڈا اپنا بھرا حسن رمیش والا۔ ٹھیک ہو گیا میرے دوستو؟ جٹ نوں انصاف دواؤ، نال کھڑو۔ بہت ٹائم ہو چکیا وا، انصاف نہیں ملیا ہیگا۔ 3 ورھے مکمل ہو چکے، لیکن انصاف دی گل بات نہیں ہے۔ دواؤ انصاف۔